اس آزاداری تے بڑا خرچ ہویا ہے۔ اتنی عظیم عبادت جو ہے، اس عظیم عبادت کی حفاظت کریں۔ کسی اور عبادت تے کدی علماء نے توکل اور بھروسہ نہیں کیتا۔ توجہ کرے، علامہ مجلسی 400 جلد کتاب لکھن والا عالم، جدہ پوچھے کہ علامہ کیڑی شے جڑی لے کے قبر جا رہے ہو؟ فقط ایک کتاب ہے، 110 جلد دی بہار اور انوار، معارف اہل بیت نو ساڑھے واسطے جمع کیتا ہے۔ علامہ کیڑی شے اتنی کتابیں جو لکھیاں نے، کیڑی شے جڑی قبر چ لے کے جا رہے ہو؟ فرمایا حسین مظلوم تے رومن۔ اگر کل خدا دی بارگاہ دے وچ کوئی شے پیش کر سکنا تے زہرا دے پتر دا رومن ہے۔ میں کتنیاں کتابیں لکھن، میرا شرعی وظیفہ ہے، مذہب دا دفاع کرنا میرا شرعی وظیفہ ہے، لیکن مینوں امان حسین تے رومن تو ہے۔ امام سجاد علیہ السلام دا جنازہ برآمد ہونا ہے۔ ائمہ دی سیرت وچ حکم ہوندا ہے نا علماء نو ائمہ دی سیرت بیان کرو۔ تواڈے کول پوچھدا 35 سال 40 سال اس امام دی سیرت کیڑی ہے؟ امام دی سیرت کی آئی 35 سال۔ اگر کوئی ایک ویری کوئی عمل انجام امام دے سامنے چا دے وے، یا ایک ویری امام عمل انجام چا دے وے، ساڑھے واسطے حجت بندا ہے تے او مظلوم امام ہے۔ اگر پانی سامنے آویا تاں روندے ہیں، کھانا سامنے آویا تاں روندے ہیں۔ جولی پھیلا کے حضرت حجت بہرویں آقا نو مکان دیونی ہے۔ آج 5 محرم دی شام پیوں دی ہے۔ یہ مجلس امام حسین ہے، امام سجاد دی مجلس واسطے اتنے لوگ جمع ہوئے، چراغا موجود ہے۔ تواڈے کول پوچھدا جس امام دی مجلس پیا پڑھدا او دی قبر تے چراغ موجود ہے؟ اتنے لوگ ہیں جڑے سجاد دی قبر تے ون کے سجاد نو سلام ودے کریں دے ہوئے، لیکن سجاد تیری مظلومیت دے وڈے ارمان ہیں۔ کوئی روان والا کوئی نہیں، کوئی وین کرن والا کوئی نہیں، کوئی ماتم کرن والا کوئی نہیں، ایک کوئی پردہ غیبت وچ خون روان والا اپنے جد مظلوم دے پواندیوں آ کے رو کے دے بابا منگے آ دعا میرا ظہور ہویا۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ ازادار مکانیوں، کتنا مظلوم امام، 35 سال زندگی دے وچ جدہ ہی پانی تے نگاہ پئی ہے میرا آقا رونا ہے۔ سارے دن روزے دے نال ہوئے نا، افطاری دا ٹائم ہو گیا، جدہ غلام پانی پیش کرے نا، کربلا دے پاسے منہ کر کے دے صلی اللہ علیہ یا ابا عبداللہ، کیویں پانی پیواں زوبیا بھی اچھانا، کیویں پیواں میرا بابا تسا مارے گیا ہے۔ افطاری دا ٹائم ہو گیا، کھانا پیش کیتا جاویا، کربلا دے پاسے منہ کر کے آکھیا کیویں کھاواں میرے بابے نو مسلمانہ بھکا مارے۔ 35 سال مسلسل امام عزاداری کیتی ہے۔ کیڑے رنگچ بازار ونجنا تاروں دے ہیں، توجہ نہیں کیتی، بازار ونجنا تاروں دے ہیں، کسے جوان تے نگاہ پویا مڑ روندے ہیں، کسے چھوٹے بچے تے نگاہ پویا تاں روندے ہیں۔ او ازادار مکانیوں، جدہ کسے بازار دے وچ گزر ہویا، کسابہ دے بازار وچ گزر ہویا، کساب کوشش کریں دے ہیں امام تو پہلے گوشت کپڑا پا چھوڑے۔ کساب کوشش کریں دے ہیں امام دے آون تو پہلے گوشت کپڑا پا چھوڑے نو موڑس حسین دا پتر بہت دیر تائیں اپنے بابے دی مظلومیت نو روندہ رہ ویسی۔ مولا آ کے پوچھے نا، اے حیوان جو ذبح کیتا نے میرے نانے دی شریعت دے احکام جان دے؟ اے جو حیوان ذبح کیتا نے میرے نانے دی شریعت دے احکام جان دے ہو؟
عرض کرنا ہاں مولا جان دے ہیں تواڈے نانے دی شریعت دا حکم ہے جدہ کسے حیوان نو ذبح کیتا ونے پہلے انہوں پانی پیوایا ونے کربلا دے پاسے منہ کر کے کیا بابا مسلمان حیوانہ نو ہی پانی پیوا کے ذبح کریں دے کتنا مظلوم ہے تینوں دو درجاواں دی بنتے تسا مرے دے رہے ازادار مبانیوں بات امام پوچھنا اور کیڑا حکم ہے توجہ کرے آئے مولا تواڈے نانی دی شریعت جو حکم ہے حیوان دے سامنے حیوان ذبح نہ ہوئے حیوان دے سامنے حیوان ذبح نہ ہوئے اس ویلے کربلا دے پاسے رخ پھر ونیا رو کیا کیا آئیو میرا غریب بابا دیاں تے بینہ دے سامنے کسداری ہے بین دروئیاں دے دی رہی ہے دی منتہ کریں دی رہی ہے ظالم خنجر چلیں دی رہی ہے ازادار مکانی مولا فرمائیں دن اور شرائط کیڑیاں انہوں میں معاف کریا لفظ آؤکھا جائے تاریخ دا میں توڑے تک پہنچاونا چاہنا شاید پہلی ویری تیرے سماعت نہیں لفظ پہنچ دا پی ہوئے مولا حکم جس آلے دے نال حیوان ذبح کیتا ویندہ ہے وہ تیز ہوئے تاکہ حیوان نو تکلیف نہ ہوئے او ازادار مکانیوں رات رنہ سجاد رو کے ادا آئیو میرا غریب بابا آئیو میرا مظلوم بابا کئی ضربان دے نال شمر کمینہ کوہداری ہے بے دردی نال حسین تڑپ داری ہے جملہ بیان کر چھوڑا ازادار ماتمیوں شمر خنجر چلاوان دا ارادہ کیتا ہے جدا خنجر شمر دا نہیں چلیا ابو ایوب غنوی ایک لمبا دیا نیزہ لائے کہ زینب دے ویر دے کول آیا ہے ازادار ماتمیوں اس حسین دے گلت نیزہ مارے آئے شمر نوادہ ہے اور خنجر چلا شبیر زبا ہو ویسیا بسم اللہ کوئی غم نہ بے سہرا دیاں دیاں تھوڑی مکان قبول فرما میں من حال پچھ دے مولا اتنا عرصہ ہو گیا ہے پانی تے وے دے ہو تارون دے ہو جوان وے دے ہو تارون دے ہو مولا ہون تا بس کرو آپ ہون تے رومن دی بس کرو آپ مولا فرمائن دے انصاف نہیں ہو کیتا یعقوب نبی دا ایک یوسف جدا ہویا یعقوب جاندائی میرا یوسف زندہ ہے ایک یوسف دی جدائی یعقوب اتنا رنا اکھی دی بینائی مک گئی میں او مظلومہ میری اکھی دے سامنے 18 یوسف مارے گئے اجے تو میں نو آنا ہے میں اکبر نو نارو ماں اجے عباس نو نارو ماں اپنے جد مظلوم نو نارو ماں ازادار مبانیوں میں نال پچھتا مولا کربلا بھی توڑے تے مسائب ہیں کوفہ بھی مسائب ہیں مولا اے دس سکتے ہو سب تو زیادہ تکلیف کیڑی جاتے آئی سب تو زیادہ تکلیف کیڑی جاتے آئی رات ود گئی باکر دے بابے دے فرمائیں دن اشام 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 عرض کریں دا مولا شہادت وڈا ورثہ ہے تسا اتنا کیوں روندے ہو مولا فرمائیں دن شہادت ساڑا ورثہ ہے لیکن دیا تے بینہ دے نال بازار ونجڑ ساڑا ورثہ ہے ازادار مکانیوں شام سجاد نو بورو آیا ہے کیڑی ہے شام جدا آیا ہے شام دا بازار مروے دیا نا بینہ پیاؤ دے قاتل نال نہیں بلے دیا مروے دیا نا ماوا پترہ دے قاتل نال نہیں بلے دیا اور ازادار مکانیوں کوئی ایڈا پردہ پیارا زہرا دیا دیا نو بی بی امی کلثوم دیا وعدہ یہ شمیر میری دو منتاں چکائی ہے کہ منت من لایا دا کیڑی منت میری سائن دیا وعدہ یہ اس پاسو لائے ونجے جد بھیڑ تھوڑی ہوئے اس دروازے جو سانو بازار لائے ونجے جد رش تھوڑا ہوئے بھیڑ تھوڑی ہوئے ازادار مکانی ہوئے کمینہ دے نہیں ہو سکتا کوئی تیرے باب علی دشائی ہے
توجہ کرے عزادار مکانیو دوسری منت میری سائن کیتی ہے بی بی آدھے جے اگر اس پاسو نہ لے وے دعوت میری دوئی منت مانا آدھا بی بی کیڑی منت پالے جو بینہ رو بیا دی زیارت دا بڑا شوق آئی اے او بینہ جڑیاں میرا دی زیارت کر کے جی دی آئین لیکن کوئی ایڈا پردہ پیار آئی بی بی آدھے اس پاسو لے وانا جدے میرے بیرا دے سر دی سانگ نہ ہوئے میرے بیرا دی سانگ ساڑھے کل دور لے وانا ساڑھا بیرا قرآن پڑھ سی لوگ ساڑھے بیرا دا قرآن سن سیلا اسا زہرا دیا دیا دا پردہ بچ ویسی عزادار مکانیوں بڑا اوکھ ہے شام نے سجاد نو رات رو آیا ہے عزادار مکانیوں میرا آقا سجاد فرمائندہ ہے تو اڈھتے پابندی کوئی نہیں جو میں تیرا دل آکھے زہرا دیا دیا دی غربت نو روے بالا فرمائندہ نے کوفہ تو شام شام دے بزارے جیڑی جات میری پھپیاں تے ماوا رو دیا ہے اٹھائی نیزے نال چپ کرے دے آئے نا آدھے آئے نا باغی دی بائیڑ نارو اسا تیرا کبر مارے آئے اسا تیرا غازی زین تو لہایا شام دا بازار جا امام سجاد نو بورو آیا ہے ابو منظر مدینی پوچھتا ہے مولا کیڑی جات زیادہ تکلیف ہوئی ہوئی کیڑی جات زیادہ مصائب آئے نا اس ویلے امام سجاد فرمائندن شام دے بازار سات مصیبتہ ساڑھتے ہوئیں جڑیاں کربلا نہیں آیا کوفے نہیں آیا کوفے دے دربار نہیں آیا مولا کیڑی مصیبت توجہ کرے ماتم کرنا اتسار چاہے سجاد فرمائندن جتھے میری ماں آئی میری بہن آئی اٹھائی میرے بھرا دا قاتل آئی کداؤ اکبر دا قاتل کداؤ عباس دا قاتل خالے ہاتھ نائل انہاں دے ہتھاں چ نیزے آئل اے نیزے نال میری پھپیاں تے بہناں نو سہارا دے دے آئل میں تے ادب بیان کر چھوڑیا اور میں معاف کریا روایت لکھند نہیں امام سجاد فرمائندن امام حسین دا سر نیزے تے سوار آئی میرے چاچے غازی دا سر نیزے تے سوار آئی اور ماتمی آزاد روئے نیزے انال کھیڑ دے آئے سار جھانوے دے آئے بازار چ بھیڑ زیادہ آئی زہرا دیا دیا دے وین بلندہ دے زہرا جائی دے وین دائی با حسینہ بین رول گئی ہے بسم اللہ بسم اللہ سوائے غم حسین دے کوئی غم نبی کو جس امام دی شہادت اسے دا بیان کرتا مسائے بیان پیا کریں آزادار ماتمی آؤ کہ سرانگے چھ زہرا دیا دیا شام دے بازار چھ داخل ہویا آزادار مکانیوں مولا فرمائندن اور تمکانا دیا چھتا تے چڑیاں یہاں آئے بازار دے بھیڑ چھ میری اماوہ تے پھپیاں سفر پیا کریں دیا آئے آزادار توجہ کرے آئے جڑیاں چھتا تے چڑیاں یہاں خالی ہاتھ نہ آئے امام فرمائندن انہاں دے کلو پتھر آئے کہے کلو گرم پانی آئی نظارہ دیا دیا وجر رسالت دیوڑا شروع کیتا ہے امام فرمائندن ایک آگ دا گارا میرے سر تے آیا ہے مولا فرمائندن میرے ہاتھ بدے آیا ہے میں آگ نو اپنے تو جدا نہیں کر سکیا میرا ماما جلدہ رہ گیا ہے سوائے غم میں حسین دے کوئی غم نہ بیکھو زہرا دیا دیا تھوڑی مکان قبول فرماویں زندگی دا کوئی پتہ نہیں پنج محرم دی شام آزادار مکانی و امام سجاد عاشرہ سنیا امام سجاد دے مسائے بیان پیا کرینا تیسرا در جڑا امام سجاد فرمائندن ہو مکانی آزادار ہو میرے آقا فرمائندن جدہ سبودت موندائی میں پھپیت بینن انار رلا کے کوفہ دے شام دے بازارہ چھ داخل ہوتا ہے جدہ ہر گلی تے مورتے میں پھپیاں دے نال وائدہ ہے کیا ہوا ہر کہیں درخواست دیتی آئی یزید جڑے قیدی آئے ہوئے ساڑھے دروازے تے آئے زہرا دیا دیا کہیں ویلے کہیں قیدی دے دروازے تے کہیں ویلے کہیں شامی دے دروازے تے کہیں ویلے یہودیاں دے بازار کہیں ویلے عیسائیاں دے دربار وہ آزادار مکانیوں نالے
بدلہ لین علی دیا دیا آ گئی ہیں بدردہ کھنا روایت بیان کرا نہ کرا سادات میرے سامنے تشریف فرمائیں امام سجاد روایت بیان کی تھی ازادار مکانی امام سجاد فرمائیں دن صبح تو لے کے شام تائیں شام دیا گلیاں دے پھپیاں دے نال میں نو پھیرایا گیا ہے مکانی ازادار اگلا درد بردار دے میں نو سجدہ معاف کرے آئے میں لکہیں دے اشارہ کرے نا امام سجاد فرمائیں دن جڑیاں زہرہ دیا دیا ہے جڑیاں اسمت دیا پلیاں ہیں مکانی ازادار مولا فرمائیں دن اس بازار لے گئے جتھے غلام وچ دیا ہے اس بازار لے گئے جتھے کنیزہ وک دیا ہے خدا کنیزہ دا بازار خدا زہرہ دیا دیا خدا غلام دا بازار خدا زہرہ دیا اسمت دیا پلیاں دیا ازادار مکانیوں جدا بازار شام دے وچ ٹریے میری علی دی تھی کوئی اس رنگ علی دی تھی ٹریے ازادار مکانیوں کوئی اس رنگ علی دی تھی ٹریے میری سین ایک نگاہ کی تھی 80 سال دی بڑی عورت مکان دی چھت بیٹھی ہوئی ہے 5 سہیلیاں نال ملا کہ ایک وزنی جیڑا پتھر چایا جڑا بندہ خون دا ماتم کرے رہے مظلوم حسین دی مظلومیت بیان پیا کرے نا میرے آقا سجاد کربلا دے وچ بدعا نہیں کی تھی اوکھا ہائی بازار کوفہ بدعا نہیں کی تھی اوکھا ہائی دربار کوفہ میرے آقا بدعا نہیں کی تھی 36 بازارہ جو سجاد گزرے بدعا نہیں کی تھی کوئی ایس رنگ جس کمینی پتھر چاہے سجاد بابے نو مارے آئے سجاد آواز آئیے میرا اللہ میں کیدا مظلوم میرے گھٹے بابے نو مڑ میں مرے دین میرا اللہ اس کمینی نو واصل جہنم کرے امام دی دعا نہیں مکیے کمینی واصل جہنم ہوئیے میانا میرا آقا بابے دی توہین ہوئی عید بدعا کی تھی جدا ماں بازار چٹریے اس ویلے کیری دعا سجاد کی تھی سجاد رو کیا دا یا لیتنی لم تلدنی امی آئے کاش میری ماں میں نو نہ جایا ہویا شام دے بازار جمان اٹھدا نہ ایک بسم اللہ بسم اللہ بسم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو ازادار مکانیوں میں محمد صاحب ہیں جڑے رکا چھوڑے نا بیان نہیں کر سکتا قلت وقت لیکن ہیو کو جاکھنا چاہنا جینو شام دے بازار مکا گیا ہے جینو 36 بازار مکا گیا ہے جینو کھا گیا امام دا پردہ انہوں زہر دے والی گہری لیر آئی یہ عجدہ دے آئی ولید ابن عبد الملک مران نے میرے آقا نو ظاہر دے آئی جگر دے ٹکڑے کبھی کبھی کے بہر بیان ہے امام باقر نے کھول بلایا ہے وسیعتہ کرنی شروع کی تیان توجہ کریا ہے او وسیعت سجاد کی دیئے جڑی دائی محرم حسین سجاد نے کی دیئے کیری وسیعت مارا فرمیندن باقر کسے مظلوم تے کوئی ظلم نہ کرے کسے مظلوم تے کوئی ظلم نہ کرے مظلوم دا اللہ سوا کوئی نہیں ہونا مولا دسنا چاندیان بابے دے بابے دا مظلوم ہے اللہ سوا میرا کوئی نہیں یا میری پھپھے زینب آئے یا میری بھیڑا دا ساتھا ازادار مکانیوں شہادت ہو گئی پنجویں امام نے اپنے بابے نے غسل دیونا شروع کیتا ہے جدا غسل پیے دے اندھا امام باقر بابے دے بدن دیتے کوئی زخمان دے نشان ڈٹھیں جڑے بندے زنجیر دا ماتم کریں دن خونی ماتم کریں دن تو کل کچھ دا کے دیں نشان باقی ران دین کوئی ایدی مظلومیت گزاری ہے سجاد 35 سال گزرن دے بعد مولا سجاد دا پتر رونا شروع کیتا ہے صحابہ پچھ دن باقر مولا رو دے کیا اور ربی آواز آج تائی توق دا نشان موجود ہے آج تائی بیڑیاں دا نشان موجود ہے آج تائی رسیاں دا نشان موجود ہے آج تائی میرے بابے دی گردنے جو نشان موجود ہے لیو جلال عزادار مکانیوں میرے آقا باقر نے اپنے بابے نو غسل دیتا ہے کفن پوایا ہے کفن دے کے میرے آقا نو دفن کیتا ہے شان شوکت نال پہلا جنازہ جڑا مدینے دے وچ چل جائے وائر بلندن
سجاد میرے کروڑوں کیا دن باخر میں کی